چاہیے میرے کریم آقا صلی اللہ تعالی علیہ وسلم دی بارگاہ دے اندر ایک صحابی رسول آ گئے نے جو اللہ سبحان اللہ میرے محبوب کے دربار دے اندر آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر ایک صحابی رسول ہے آ کے عرض کی یا رسول اللہ یا حبیب اللہ کملی والے سونیا محبوبا اے سونیا دوہا دے مکھڑے والے ولے دیاں پیاریاں پیاریاں زلفاں والے تاہا دے تاج والے یاسین دے سہریاں والے سونیا محبوبا علم نشرہ دے سینے والے ید اللہ دے گورے گورے ہتھاں والے سونیا محبوبا قیامت کی دعا گی قیامت کا دعا گی میرے محبوب نے فرمایا بیلیا قیامت سوال کرن والے قیامت کی تیاری کیڑی کیتی ہے اے مسلمان اج مسلمان نعرہ لاندے آندا اے جہان مٹھا اگلا کنے مٹھا میں کھنانا جدوں قبر آ جائے گی لگ پتہ جائے گا تیری اکھ کھل جائے گی دنیا دے تو کی گلاں کردا رہیا میں دنیا دے تو کس طرح دی گل کردا رہیا میں اے جہان مٹھا اگلا کنے مٹھا میں کھنانا اپنے عملاں دے اوتے غور و فکر کر اپنی زندگی دے اندر غور و فکر کر میرے مصطفیٰ نے فرمایا بیلیا قیامت دی تیاری کیڑی کیتی ہے قیامت سوال کرن والے قیامت دی تیاری کیڑی کیتی ہے میرے نبی نے فرمایا کیا تیری نمازاں پوریاں نہیں یا رسول اللہ نہیں میری نمازاں پوریاں نہیں میرے مصطفیٰ نے فرمایا کیا تیرے حج پورے نہیں یا رسول اللہ میرے حج پورے نہیں میرے محبوب نے فرمایا کیا تیری زکوٰۃ پوری ہے یا رسول اللہ میری زکوٰۃ بھی پوری نہیں ہے میرے محبوب نے فرمایا جو اللہ تعالیٰ دے احکامات نے فرائض نے کیا تم نہ دے پورا میں یا رسول اللہ نہیں میرے نبی نے فرمایا پھر کیڑی چیز تینوں مارے سوال کرن والے پھر کیڑی چیز دا مان رکھے اے سوال کرن والے کس چیز تے مان لے کے بیٹھا ہے وہ بیلیا پھر تینوں کیڑی چیز دا مان صحابی رسول نے عرض کی یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم سونیا فدا کا ابی و امی سونیا میرے ماں باپ تو نے تو قربان ہو جان اکو چیز دے مانے یا رسول اللہ کملی والے سونیا اکو چیز دے مانے میرے مصطفیٰ نے فرمایا وہ کیڑی چیز ہے صحابی رسول نے عرض کی یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم سونیا مینوں اللہ دے نال محبت مینوں اللہ دے نال محبت مینوں اللہ دے محبوب صلی اللہ تعالی علیہ وسلم دے نال بھی محبت جواد سبحان اللہ جواد کہہ سبحان اللہ آپ یہ رسول نے عرض یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم سونیا اے کملی والے محبوبا مینوں اکو چیز دے مانے مینوں اللہ دے نال بھی محبت مینوں اللہ دے رسول دے نال بھی محبت مینوں اللہ دے رسول دے نال بھی محبت میرے کریم آقا صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا بیلیا مبارک ہوے جنوں جے